پتہ نہیں یہ فیس بک والے میرے مگرو کداں لاسے توبہ توبہ۔ اچھا ایک بڑی گل ویکھی تساں میرے نال ڈھیر ویکھی ہوسی، میں تے کدی کدی کوئی دسیندا میری اپنی تے نہ فیس بک نہ آئی ڈی تے جتنی جماعتن مثلا کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، کوئی اہل حدیث ہے، کوئی جماعت اسلامی ہے، اور بھی بہت ساری تے نال نال اشاعت التوحید بھی، ایک اور مرکزی اشاعت التوحید بھی ہے۔ تسا فیس بک کھولتے ویکھ لو، اللہ دی ذات دی قسم ہے نہ بریلوی آپس سے لڑدے پے حسن، نہ دیوبندیاں تے چور اپنے مولویاں تے اٹیکاں ودے کریندے حسن، نہ اہل حدیثاں تے پڑھے ان پڑھے لڑکے اپنے علماء دے اوتے کیچڑ ودے اچھلیندے حسن، سوائے انہاں مماتیاں دے، چاہے مرکزی دے ہون تے چاہے جمعیت دے۔ فیس بک کھول کے ویکھ لو، گند سارا انہاں مماتیاں مچایا، اور جنہاں استنجے دا وال نہیں آندا او بھی علماء دے اوتے تنقید بیعتے کریندے۔ مطلب شرم تے حیا ہی کوئی نہیں۔ باقی جماعتاں کولو کو جو غیرت کرو، سبق سکھو۔ انہاں اپنے علماء تے کدی تنقیداں کیتیاں؟ منہ تے داڑھی کوئی نہیں، چھلے ہوئے آلو وار منہ تے علماء تے فتوے بیٹھا لے پیا۔ کو حیا نو ہاتھ مارو، دویاں کولو کوئی سبق سکھو۔ انہاں بھی کدی اپنی جماعت دے این طرح پول کھول کھول کے وچ رکھے سوشل میڈیا دے اوتے، چھوٹی جئی کسے مولوی کولو ہیٹھ ہتا کوئی ہو ونجے، اے اپنے پر آئے نا، یہ اپنے مماتی بھاویں مرکزی دے تے بھاویں اشاعتی، اے اپنے آپ مولویاں نو ننگے ودے کرن دے، اپنے مولویاں نو۔